السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے او ساڈا سمال ٹی وی آفیشل تے ساڈا پروگرام اے ڈیرا۔ آؤ اسیں تہانوں لے کے چلدے آں ڈیرے دے اتے۔ ایس ویلے ساڈے کول نواں کیس کیہڑا اے؟ السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے او سمال ٹی وی آفیشل تے ایس ویلے ساڈا ڈیرا بھخیا پیا اے۔ اسیں ڈیرے دے اتے اوس عورت نوں لے کے آئے آں جیہدے تے الزام اے کہ اوہنے بکرا چوری کیتا اے تے ساڈے نال اوہ وپاری وی موجود اے جیہدا بکرا چوری ہون لگا سی۔ بھاجی، ایہہ گل نہ کرو کہ بکرا چوری کیتا اے۔ ہاں۔ تسیں ساڈا غلط ای تعارف کرا رہے او، باجی ہوناں تے غلط الزام لا رہے او بھائی۔ صرف کہو جی بکرا ویکھن گئے سن، ایہہ اسیں لے کے۔ سر، میں نہیں کہہ رہیا، وپاری کہہ رہیا کہ ایہنے بکرا چوری۔ بکرا لے کے گئے نیں، میرے کول آئے نیں۔ نشیلیاں اکھاں والا سی بکرا، ایڈا پیارا، انگلش بولدا سی۔ جون توں بعد۔ بکرا سی کہ نرگس سی؟ اوہ بکرا بڑا پیارا سی، میں بڑے نازاں نال پالیا، مکھن کھوائے نیں اوہناں نوں، دانا پایا ودھیا۔ ماشاءاللہ، بکرے نوں کھواندے رہے او، آپ نے تسیں کھادا، بڑی گل اے۔ بی بی جی، تہاڈے تے الزام اے کہ تسیں ایہدا بکرا چوری کیتا۔ اوہو، میں تے بکرا چوری نہیں کیتا، میں تے بس اوہدے کن توں پھڑ کے، سنگ توں پھڑ کے اوہنوں سائیڈ تے کیتا سی۔ اچھا۔ رستہ دتا سی گڈی نوں لنگھن واسطے۔ ہاں جی۔ گڈی دے وچ مار مار کے بکرے نے سر تے گڈی دا خانہ خراب کر دتا۔ ہاں، اوہدے کن دے کول چغلیاں کرن گئے سی تسیں؟ ہیں؟ اوہ کہہ رہے نیں کہ گڈی نوں ٹکراں ماریاں بکرے نے۔ ایویں بکرے نوں کول منڈلاندے پھردے پئے سی، کدی ایدھروں گھم کے آندے سی نرگس وانگوں، کدی ایدھروں گھم کے آ رہے سی۔ او بھاجی، عید دا دن اے۔ باجی دس ذرا، اسیں تے بھاجی گھر نا بکرا وکھان چلے ساں کہ باجی نوں دساں کہ باجی ایہہ آلا لینا کہ ایہہ آلا لینا، گھر بندہ وکھاوے وی نا۔ اچھا، توں بکرا وکھان لے کے جا رہیا سیں تے توں مالک نوں پچھیا ای نہیں کہ بکرا اسیں گھر وکھا لئیے، مالک وی نال جاندا۔ ایہہ مالک لگدا بھاجی؟ اوئے اک منٹ ٹھہر جاؤ تے، ایہہ بکرا چور لگدی اے؟ آ ویکھو سہی۔ اوئے بکرا چور لگدی تہانوں؟ آہو، لگدی اے۔ اوئے، اوئے۔ اوئے، تینوں میں کتھوں بکرا چور لگ رہی آں؟ میرا بکرا ایڈا نازاں نال پالیا، 5 لکھ روپے بکرے تے لا تا تے لے گئی بکرا۔ کیویں لگدی کیویں اوہ تینوں چور؟ ایہہ بکرے دے کول کول رہی اے۔ اچھا۔ اینج جیویں ایہدا سکولے بچہ جانا اے۔ ہو سکدا بکرا اوہدا واقف ہووے۔ کہندا بکرا بی بی the بچہ سی۔ ایہہ غلط الزام لا رہیا میرے تے، جھوٹ بول رہیا۔ جھوٹ بول رہیا توں۔ ایویں میں جھوٹ بولنا تے بکرے دے کول کی کرن آئے سی؟ بھاجی، ایہنے ڈیرے تے چھترو چھتری ہو جانا ایہنے۔ اچھا۔ ایہنوں سمجھا لو کہ میری بھین تے الزام نہ لائے۔ توں ملالے جاندا نہیں کہ میری کیہدے کیہدے نال واقفیت اے۔ او بھائی، واقفیت، اک منٹ ٹھہر جا۔ تسیں ڈیرے تے، اک منٹ اوئے، ڈیرے تے جے آ گئے او تے مینوں وی تاں کوئی فیصلہ کرن دیو۔ بی بی جی، تسیں بکرے دے ارد گرد کیوں منڈلا رہے سی؟ مینوں بس ویسے ای اچھا لگ رہیا سی۔ اچھا۔ ویسے وی اوہنے لوکاں دا لنگھنا بند کیتا سی۔ اچھا۔ میں تے اوہنوں پھڑ کے کن توں تے سائیڈ تے کیتا سی۔ اچھا۔ تے ایس بھائی نے ہن میرے ہتھوں ہو جانا ضائع۔ تہانوں ضائع۔ اگے بکرا گیا، ہن میں ضائع ہو جانا۔ اچھا، جیہڑا بندہ پہلے ای ضائع ہو چکیا، اوہنوں ہور مزید کنا کو ضائع کرو؟ میں تے ایہنوں نونہہ تے رکھ کے ٹچ کر دیاں گی۔ ہاں۔ ہن میں بکرا کتھوں لواں؟ ایڈی ڈاڈھی بی بی مینوں ٹکرا تی اے، میرا بکرا دیوے مینوں واپس۔ بکرا دیو جناب۔ او بھاجی، اوتھے ای اے بکرا، اسیں کتھے لے گئے آں؟ ڈیرے تے اسیں صرف تہاڈے کول انصاف کران آئے آں کہ تسیں اوتھے نال ای رہندے او، تے اسیں کہیا چلو یار بھائی معتبر بندے نیں، اسیں ذرا باجی نوں نال لے کے، بھائی تسیں انصاف کرو۔ ایہہ لگدا ایہہ وپاری؟ نہیں، بکرا میرے خیال نال بکرے نے تہانوں ویکھ کے کیتا میں۔ ایہہ لو۔ تسیں اوہنوں ویکھ کے، ایہہ بکرا تہاڈے نال سیٹ ہو گیا۔ اچھا، ایس گل دی سمجھ نہیں آ رہی کہ بکرا ہن ہے کیہدے کول؟ بکرا ایہدے کول ای اے، بی بی کول۔ ایہہ نہیں، ایہی منڈلاندی پھردی سی۔ بکرا اوس جگہ تے موجود نہیں اے جتھے توں لے کے اوہنوں گیا سیں؟ میں اوتھے نہیں گیا، میں اوتھے کھلاریا سی۔ بی بی جی، بکرا دسو، بکرا دوندا سی، چوگا سی، کھیرا سی، کس طرح دا سی؟ سانوں نہیں پتا۔ نہیں پتا۔ تہانوں نہیں پتا؟ نہیں۔ نہیں جی، بکرا ایہہ ساڈے تے الزام لا رہیا۔ لو جی، ایہناں نوں بھاویں بکرا چکا لو، بکرا ایہناں دے کول نہیں جی۔ میں تہانوں صحیح کہن ڈیا۔ گڈی دا دروازہ کھول کے تے اندر مینگناں کر دتیاں نیں۔ ہن کون صاف کرے گا؟ ایہدے کول کروانیاں نیں، اچھا سی۔ اچھا، مینگناں اوہنے اندر کیتیاں۔ ہاں جی۔ بکرا تہاڈے کول اے۔ او بھاجی، میں صرف دروازہ کھولیا، باجی کہندی کہ ذرا ویکھ تاں سہی کہ کردا کی اے۔ اچھا۔ ہاں جی، اسیں تاں صرف چیک کر رہے ساں، تسیں ساڈے تے وکھرے الزام لا رہے او۔ تسیں آپ کہیا اے کہ بکرے نے گڈی دے اندر مینگناں کیتیاں۔ کیوں جی، بکرے نے مینگناں کیتیاں گڈی دے اندر؟ ہاں جی۔ کیتیاں؟ تے بکرا تہاڈے کول۔ او نہیں، او بھائی یار، انصاف کرا یار۔ انصاف، تسیں اپنے مونہوں منن ڈئے او کہ ساڈی گڈی چ بکرے نے مینگناں کیتیاں۔ کیوں جی؟ ہاں۔ چوہدری صاحب دسو۔ اوہ گل تے اوہ صحیح پچھ رہے آ بئی تینوں۔ دروازہ کھول کے اسیں باہر آ کے ویکھیے نا، دروازہ کھلیا، اوہنے مینگناں کر دتیاں نیں۔ ایس گل توں اوہنے الزام لا تا کہ باجی نے بکرا چک لیا۔ ایہناں دی گڈی چ سٹنگ ہوئی تے میرا بکرا وی اوتھے ای ہویا۔ بہت اچھے۔ بکرا سٹنگ پیندا سی؟ ہاں جی، سٹنگ پیندا سی، دودھ دیاں بوتلاں پیندا سی۔ ایہناں دی گڈی چ سٹنگ ہوئے گی تے سمجھو، نہیں تے اوہ تنگ کردا سی بکرا سٹنگ توں بغیر۔ سوڈا پیا پیا کے ایہناں دا ڈھڈ فلا تا اے کہ بھائی بھارا لگے۔ ہاں جی، ہاں جی، ایہہ گل حقیقت اے۔ ایس طرح ای۔ بکرا تہاڈی گڈی چ؟ او نہیں بھائی، گڈی چ۔ ایہہ نہیں ہو سکدا، ساڈی گڈی چ بکرا تے ہو ای نہیں سکدا۔ تے فیر مینگنیاں کیویں ہو گئیاں گڈی چ؟ لو جی، میں تہانوں بہت معتبر سمجھدا ہاں کہ تسیں بھائی ہوناں دے نال بیٹھے او تے انصاف کراؤ گے۔ ساری بھائی اوہنے شیشہ توڑ تا اے، بونٹ اوہدا ڈینگا کر دتا اے، اگلا جیہڑا ہیڈ لائٹ جیہڑی اوہ وی اوہنے ونگی کر دتی اے۔ دسو، اسیں پیسے ایہدے کول لینے، کیہدے کول لینے نیں؟ تسیں جھوٹے او۔ کیوں؟ ہیڈ لائٹ ونگی ہو ای نہیں سکدی۔ او بھا جی۔ یا ہیڈ لائٹ ٹٹدی اے یا خراب ہوندی اے۔ او بھا، ایتھوں پتہ لگ گیا کہ بکرا تہاڈے کول۔ او نہیں بھائی، بکرا۔ آپس دے وچ گلاں ای نہیں ملن ڈیاں۔ ایہہ مینوں پہلے شکلوں ای لگ رہی اے کہ ایہہ بکرا چور اے۔ او نہیں آ بھا جی۔ شکلاں کنفیوز نیں۔ ایہہ موت دے کھوہے تے دیہاڑی لان والے کو ہوگا جی۔ ایہہ موت دے کھوہ تے جیہڑی دیہاڑی لاندے نیں۔ میری، آ وپاری آ۔ باجی، بھین، ایہناں نوں پچھ لے۔ اچھا جی، جدوں تسیں بکرا لے کے گئے سو، جی۔ بکرا میں کرن ڈیا سی؟ جی۔ بس بکرا ایہناں دے کول اے۔ او نہیں یار، بکرا ساڈے کول، ویکھ تے سہی۔ تینوں لگدی بھائی بکرا چور؟ اک واری محلے چوں ککڑی کی چکی، تسیں پکے ای ہو گئے او۔ نہیں، نہیں، ایتھوں پتہ لگا کہ بکرا تہاڈے ایہناں کول ای بکرا اے۔ او نہیں، ککڑی بھائی ساڈے گھر آ کے آنڈا دیندی سی۔ لو جی ناظرین، ایہدا فیصلہ اسیں لواں گے تہاڈے کول کل۔ تسیں ساڈا پروگرام دیکھدے رہو ڈیرا، کل تہانوں دساں گے کہ بکرا کیہدے کول اے۔ بھا جی، گل اج مکا لو، کل فیر اسیں آواں گے۔ کل آنا پینا جناب، بکرا انج نہیں مکنا۔ وکھری عدالت ہو گئی۔ ایہہ کیہڑی پنچایت اے بھئی؟ ہاں جی؟ ایہہ کیہڑی پنچایت اے جیہڑی تسیں کل تے گل پا دتی اے؟ ایہہ چودھری دا ڈیرا اے، چودھری نے ہور کم نہیں جانا سی، اوہ تہاڈے خاطر ای لگا رہوے۔ او اسیں عید گزاری یا تریکاں بھگتی اے۔ او سوہنے، توں کچہری آیا۔ ہاں، تے اوہ بھائی کہندا کل فیر آنا پینا۔ اوئے بکرا اسیں برآمد کرنا اے، اسیں بلاؤنا اے تینوں، بار بار بلاؤنا اے۔ او بھا جی، باجی نہیں ویہلی۔ آ ویکھو، سرخی پاؤڈر لین واسطے جا گئی آ۔ سرکس چ کم کردی اے۔ باجی نہیں ویہلی۔ تے باجی ڈرامیاں چ کم کردی اے۔ اوئے بھائی، شریف عورت اے بھائی، خبردار، ایہہ کنجراں والا کم اسیں نہیں کردے۔ تسیں، واہ جی واہ، کنجراں چوری والا کم ایہہ کیہڑا جی؟ ایہہ جیہڑا بکرا چوری کیتا جے۔ ایہہ کل میں چار بندے نال لے کے آواں گا بھائی، تیرے کول انصاف کرانی۔ ایہہ تینوں لگدی چورنی؟ اوکے، ڈن ہو گیا، کل چار بندے لے کے آنا۔ لو جی، تسیں وی کل ضرور آنا جے۔ جی ناظرین، تسیں ویکھ رہے سو small T V official the programme ڈیرا۔ ایہنوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تاکہ تہاڈے دوسرے دوست وی سانوں ویکھ سکن۔